وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الحبيب الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال سارے مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. کس نال وفا نہ کیتی اس دنیا بے اعتباری تے تھے قدم نہ لگے کسے دے سب دور گئے محبوب کسے دا تے ناری کسے دی سرداری تے آزم تھے دل نالا نہیں تروسے ٹر دے واری تے بیلی بیلی ہر کوئی آنکھے تے بہمی آنکھاں بیلی پر یارا اس وقت دا کوئی نہیں بیلی جدو جانے جان اکیلی. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور اکرم نور مجسم شفیع المذنبین رحمت للعالمین سرور العالمین حضور سرور کائنات مفخر موجودات روح کائنات جان کائنات بلکہ اصل کائنات حضرت احمد مرتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ اقدس میں ہدیہ درود و سلام پیش کرن تو بعد انتہائی عزت و تکریم دلائے میرے بزرگو دوستو نوجوان ساتھیو مسلمان بھائیو دور و نزدیک تو آن والے جملہ حضور علیہ السلام سلام دے غلام امتی سمین محترم آج نے یہ تقریب سعید ملک مظہر صاحب ملک نظر صاحب اور ملک ابرار صاحب کی پھوپھی جان دے سارے سواب واسطے اور راجہ شیراز اور راجہ وقاص صاحب کی خالہ محترمہ دے سارے سواب واسطے انعقاد پذیر ہے. دعا ہے اللہ کریم آج دی اس پاکیزہ محفل اللہ رسول کے ذکر والی محفل نو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے اور مرحومہ مائی صاحبہ واسطے بخشش اور نجات کا ذریعہ بنائے. اللہ تعالیٰ ان تمام ملک برادری نو صبر جمیل اور اجر عظیم عطا فرمائے. جتنے لوگ اتنے حاضر نے اللہ سب دے آبا و اجداد جڑے اس دنیا تو چل بسے سب دی بخشش اور مغفرت فرمائے. سامعین محترم یہ بڑی پیاری محفل ہے یقیناً محفل وہ پیاری ہونی جس نے وچ اللہ دا بھی ذکر ہوئے تو اللہ دے رسول دا ذکر ہوئے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اور اللہ دی سنیاں گلاں دا بیان ہوئے وہ محفل ہمیشہ پاکیزہ اور باسعادت با برکت
اور باعث نجات ہونی بندے واسطے، کیونکہ بڑی بڑی محفلیں اسی سجانے ہاں تے انہاں محفلوں کے بارے اساں یاد بھی نہیں رہنا کہ کیڑی محفل اسا کیڑی جائی کیڑی بیٹھک اتنے سجائیے، لیکن تساں تے اساں یاد رہے یا نہ رہے، لیکن اللہ پاک دی ذات کول اللہ دی بارگاہ وچ اس دا ریکارڈ موجود ہے، اور وہ ریکارڈ قیامت والے دن پیش ہو سی۔ حدیث پاک وچ آندا جس محفل وچ محفل 150 بندے دی محفل نہیں ہوندی، جتنے دو ترے بندے بہر امن بیٹھک وچ اپنی بہر امن وہ بھی محفل ہوندی، اس محفل وچ جتنے بھی دو تین چار بندے اکٹھے ہوئے اور اکٹھے ہون تو بعد انہوں نے اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اتنے درود و سلام نہیں پڑھا، حضور نے ذکر نہیں کیتا، حضور فرمانے قیامت والے دن ای محفل اس بندے واسطے انہوں سارے واسطے وبال بن جا سی۔ ہوں تھی سوچو ساڑی کتنی محفلیں کتنی بیٹھک ہوٹلوں تے بازاراں تے اگے پیچھے گھر اسی محفلیں دو دو ڈھائی ڈھائی گھنٹے چار چار گھنٹے اکٹھے گپاں یار ہونیاں سب کچھ ہونا، لیکن اس نے سوچو کہ کتنی محفلیں ساڑی ایسی ہیں کہ جنہاں اللہ دے نبی دا ذکر کیتا تے نہیں کیتا۔ لیکن یاد رکھو اج دی اس محفل وچ سبق لے کے جاؤ، جتنے دو تین بندے اکٹھے ہو جاؤ نہ کوئی یار ایک واری اللہ دے نبی تے درود و سلام پڑھ دے، ہاں اس تو بعد گپا شپا شروع کرو تاکہ محفل تواڈے واسطے ایک تا برکت نہ سبق پڑھنے سی اور دوسرا قبر و حشر وچ نجات نہ سبق پڑھنے سی، تے درود و سلام پڑھنے نہ کوئی ڈھل نہیں لگنی، ایک واری بندہ آکھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم بس اتنی گل ہے دو سیکنڈ نہیں تے تواڈی او محفل بھی بابرکت بن گئی تے قیامت والے دن او محفل تواڈے واسطے سفارشی بن گئی سی۔ کتنی پیاری یہ گل ہے تے یہ پھر محفل جس نے آغاز بھی تلاوت کلام پاک ہو رہا، اللہ نے سونے نبی نا ذکر ہو گیا، اللہ دے سونی تعلیمات دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گلاں دا سونی باتاں دا بیان ہونا ہوے گا، دعائیں اللہ تعالیٰ اس پاکیزہ محفل وچ اسی بیٹھے ہاں، میں کہنا جڑے بد نصیب ہن اللہ اس محفل نی صدقے نال انہاں نوں خوش نصیب بنا دے، اس محفل وچ اس نیت نال بیٹھو کہ بیٹھے ہاں ایمان روشن نہیں، جس ویلے محفل ختم ہوے تے دل وچ عشق رسول دا چراغ روشن ہو جاوے، دل وچ اللہ دی محبت دا نور آباد ہو جاوے، اس نیت نال محفل وچ بیٹھ سو تے انشاءاللہ سکون بھی ملسی تے سرور بھی ملسی۔ بابن آکو سبحان اللہ تھوڑا تھوڑا قریب آ جاؤ، ہلی گرمیاں شروع ہو رہی ہیں، اتنی ڈاڑیاں گرمیاں نہیں آنی، تھوڑا تھوڑا قریب آ رہی ہیں۔ قرآن کریم دی جڑی میں آیت پڑھیاں، سب تو پہلی جڑی میں آیت پڑھی اس نا ترجمہ سماعت فرماؤ، اللہ تعالی نے ارشاد فرمایا وقال ربکم ادعونی استجب لکم، اے لوگو اللہ تعالی نے اپنے حبیب پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تواڈے رب نے فرما دیتا، یا اللہ کی فرما دیتا، فرمایا تواڈے رب نے فیصلہ فرما دیتا، یا اللہ کی فیصلہ، فرمایا ادعونی استجب لکم، میرے بندے نو آکھو ایک کام تسی میرے بندے ہو کرو تے ایک کام میں کر سکاں، فرمایا میرے بندے نو کہہ دیو ادعونی استجب لکم، میری بارگاہ وچ دعا تسی کرو قبول میں رب فرما لواں گا۔ اج دی محفل دا مقصد کی وی دعا، اج دو عنوانات جڑے میرے ذمہ لائے نے وہ ہے ماں دی شان اور دعا دی فضیلت۔ سامعین محترم ان دو موضوعات اتنے میں اپنی چند گزارشات وقت دے اندر رہ کے کراں گا، اگر یہ ٹائم بڑا مختصر ہے لیکن تھوڑا ذوق ہویا تو اس مختصر نو تھوڑا کر لیساں زیادہ، نہیں تو پھر اس نو بھی کم کر لیساں۔ اپنا تو سبحان اللہ سامعین جی، وقار اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وقال ربکم ادعونی استجب لکم، اے میرے حبیب پاک علیہ الصلوۃ والسلام اپنی امت نو یہ دل دس دیو تواڈے رب نے فرما دیتا ہے ادعونی استجب لکم، تسی میری بارگاہ وچ دعا منگو، دعا منگنا تہاڈا کم ہے، دعا نو قبول کرنا میں رب دا کم ہے۔ فرمایا اے میرے بندے جس ویلے مرضی ہوئے اللہ کو منگو، جس ویلے تھوڑا دل چاہے اللہ کو منگو، اللہ کو منگنے دی کوئی پابندی نہیں، دنیا دارا کو منگیے تے دنیا ہزار واری سوچنا پوندا ہے کہ منگیے نہ منگیے، ہاتھ پھیلائیے نہ پھیلائیے، پتہ نہیں دیوے گا یا نہیں دیوے گا، حاجت اور ضرورت نو پورا کرسی یا نہ کرسی، لیکن اللہ نے فرمایا میرے بندے بندے کو منگنا ستے ہزار واری سوچنا میں یہ بندہ پروردگار دی گل ہے،
اپنے پروردگار کولو منگ، تو اپنے پروردگار کولو جتنا منگدا جاوے گا اللہ اتنا ہی کرم کرتا جاوے گا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، اے لوگوں میرے لئے پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلام، اللہ تعالیٰ ہر وقت بندے نو دین واسطے تیار ہے۔ بندہ صبح اللہ کولو منگے، شامی اللہ کولو منگے، دیہاڑی اللہ کولو منگے، رات اللہ کولو منگے، ایک گھڑی پہلے اللہ کولو منگے آئے، ایک گھڑی بعد وچ اللہ کولو منگے، ہر ہر منٹ ہر ہر سیکنڈ وچ اللہ دی بارگاہ وچ منگدا جاوے، اللہ تا کرتا جاوے گا۔ بندہ دنیا دار کھل جاوے، بندہ سوچ جائے کہ منگا یا نہ منگا، لیکن رب ذل جلال نو منگنا بندے دا اتنا پسند ہے، اے دنیا دار نو پسند نہیں منگنا کہ کوئی اس کولو منگے۔ ارے کوئی چنگا بھلا عزت والا بندہ ہوئے، اکرام والا بندہ ہوئے، احترام والا بندہ ہوئے، شان والا بندہ ہوئے، کدے اس تے ماڑا وقت آ جاوے، کدے کوئی مجبور ہو جاوے بندہ، او منگے کسی بندے کولو بے شک سکا برائی کیوں نہ ہوئے، اس کولو منگے تے بندے دی عزت کم ہو جاندی ہے، بندے دی شان گھٹ ہو جاندی ہے۔ یار ویکھو اس وقت میں بڑا عزت والا بندہ سمجھنا سا، لیکن اتے منگتا نکلیا ہے، اتے ہاتھ پھیلان والا ہے، اتے بھکاری بن گیا ہے، لیکن لوگوں آؤ پروردگار دی بارگاہ دی شان ویکھو۔ فرمایا میرے بندے دنیا دار کولو منگے تیری شان کم ہو جاوے گی، لیکن آ میرے سنے حبیب نے فرمایا نہیں سا کرما شیون عند اللہ الا الدعاء، اے میرے بندو اللہ تعالی نو بندے دا منگنا اتنا پسند ہے، اتنا پسند ہے، جتنا بندہ اللہ کو منگدا جاوے گا بندے دی شان بھی کم نہیں ہوے گی، بلکہ اللہ اس دے درجے بلند فرما دے وے گا۔ دنیا دارا دا دروازہ کھڑکانا شروع کر دینے، کدے پروردگار دا دروازہ کھڑکا، میرا پروردگار فرماندا اے میرے بندیا تو جتنا میرے کو منگتا جاوے گا تیری دعا قبول کرتا جا سا، نالے تیرے درجے تے تیری عزت نو بھی بتاندا جا سا، تیری عزت نے جھنڈے بھی بلند کر دے سا۔ رزلٹ کے نکلیا، نتیجہ کے نکلیا کہ دنیا دار کو منگو تو بندے دی عزت کٹ جاندی ہے، شان کم ہو جاندی ہے، تے پروردگار کو منگو تے بندے دی دعا بھی قبول ہو جاندی ہے، رب عنایت بھی فرما دیندا وے تے بندے دی شان بھی بڑھ جاندی ہے، بندے دی شان بھی بڑھ جاندی ہے۔ زی وقار آؤ رب ذل جلال نے تے ایک حدیث پاک پہ جاندا، میں اس موضوع تے گل کر کے پھر ماں دی شان دی طرف آندا۔ غور کرو، اللہ تعالیٰ نے فرمایا، اللہ کے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث سے کچھ سیئے کہ اللہ تعالیٰ فرما رہے ہیں، اے میرے بندے ہر رات اللہ تعالیٰ نو تے بندے دا منگنا اتنا پسند ہے، اللہ تعالیٰ ہر رات اعلان فرماندا ہے، اے کوئی منگنے والا جس نو میں عطا کر دیواں، اے کوئی گناہاں دی معافی منگنا والا میری بارگاہ وچ آوے میں اس نو گناہ معاف کرن واسطے تیار ہاں، اے کوئی رزق منگنا والا میری بارگاہ وچ آوے میں اس دے واسطے رزق دے دروازے کھولن سے تیار ہاں، اے کوئی دنیا اندر دنیا دی نعمت منگن والا آ جاوے اے میرے بندیا تو منگدا جا، دامن طلب پھیلانا تیرا کم ہے، دامن رحمت پھیلانا میں رب دا کم ہے، اللہ تعالیٰ ہر وقت منگے تے رحمت فرمانے سے تیار ہے، اسی واسطے ہر پہ کھڑی کھڑی دا تاجدار بولا کہ رب ذل جلال تے ہر وقت کرم کرنے سے تیار ہے، رب ذل جلال کولو منگو تے صحیح، او تے شان والا ہے کہ رحمت دا دریا الہی ہر دم وقتا تیرا دینے کے لیے تیار ہے، اور آپ کھڑی کے تاجدار فرماتے ہیں کہ اگر ہم
اللہ تعالیٰ کے فضل اندر کی طرف دیکھیں تو پھر بخشے جانے کے قابل نہیں، پھر ہم مانگنے کے قابل نہیں، توجہ ہے، پھر ہم مانگنے کے قابل نہیں۔ اگر ہم اپنے کرتوت دیکھیں، ہم اپنے اعمال دیکھیں، پھر ہم اس قابل نہیں اس سونے پروردگار کی بارگاہ میں منہ اٹھا کے دعا مانگ سکیں، دعا کے لیے ہاتھ پھیلا سکیں۔ ہم اگر اپنے اعمال کی طرف دیکھیں تو پھر ہم اس قابل نہیں، لیکن اگر رحمت رب ذوالجلال کی طرف دیکھیں تو پھر کرم ہی کرم ہے۔ عدل کرے تے تھر تھر کم اچیاں شان والے تے فضل کرے تے بخش چاو او میں فضل کو دیکھیں تو پھر کرم ہی کرم ہے، کرم ہی کرم ہے، اور اگر اللہ کے عدل کو دیکھیں تو پھر کوئی بندہ بخشا نہ جائے۔ اللہ نے عدل کی طرح دیکھو تے پھر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی ڈر رہے نے، وہ بھی کہہ رہے نے، چڑیاں نو ویکھ کے کہندے نے چڑیو تسی بڑی چنگی ہو، میرے ابو میں ابوبکر نالو چنگی ہو کہ کل قیامت والے دن تھوڑے کولو حساب نہیں ہوے گا، ابوبکر صدیق کولو حساب۔ اگر اللہ دا عدل ہوئے تو ابو بکر صدیق بھی ڈر رہے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے، گلی اندر سکا تنکا ویکیا تیلا ویکیا، تیلی تینی نو اٹھا کے کہنے نے، اے تینیا تو میرے نال چنگا ہے، ہرا بھرا سے ہوں سکھ گیا ہے، اے تینیا تو چنگا ہے عمر نال، کل قیامت والے دن تیرے کولو حساب نہیں ہوئے گا، لیکن میں عمر کولو قیامت والے دن حساب ہوئے گا۔ حضرت عمر بھی اللہ قبرستان گزرنے نے رونا شروع کر دینے نے، اتنا روتے نے کہ بے ہوش ہو جاندے نے، لوگ بے ہوشی دے عالم وچ خرچا کے لے آندے نے، جدوں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہوش وچ آندے نے، لوگ سوال کرتے رہے امیر المومنین عثمان غنی کہ گل ہے تسی قرآن پڑھنے ہو تے اتنا نہیں رونے ہو، تسی حدیث پڑھنے ہو تے اتنا نہیں رونے ہو، نماز پڑھنے ہو تے اتنا نہیں روندے، لیکن جس ویلے تسی قبرستان کولو گزرنے ہو رو رو کے نڈال ہو جاندے ہو، گل کیویں؟ حضرت عثمان غنی کہندے نے لوگو میرے سونے لجپال رسول نے فرمایا منازل الاخرت، اے قبر آخرت یا منزلہ وچوں پہلی منزل ہے، میرے نبی نے فرمایا جڑا اس منزل وچوں کامیاب ہو گیا وہ ہمیشہ واسے اگلیا منزلہ وچوں ہی کامیاب ہو جاوے گا۔ میں عثمان ڈر رہا، پتہ نہیں اس قبر اندر عثمان دا کیا حال ہوے گا، یہ اللہ دا عدل کہ حضرت عثمان غنی بھی ڈر رہے نے۔ حضرت مولا علی شیر خدا آپ رات نو اٹھ کے اللہ دی عبادت بھی کرتے نے، مخلوق دی داد رسی بھی کرتے نے، ایک واری سردیاں دی رات ہے پتلے کپڑے نے مولا علی مشکل کشا سردی دی وجہ تو جسم کاپ کپی تاری ہے، غلام کہنے لگا حضور اس طرح کرو اجازت دے، وہ بیت المال حکومتی خزانے اندر کمبل موجود نے، میں ایک کمبل چاہ کے لے آنا تھانوں دے دیندا، راتی استعمال کرو صبح واپس رکھ دیواں گے۔ مولا علی فرمایا لوگوں جواب دیتا ہے آج دے حکمراناں واسطے بھی مولا علی دا ہی سبق ہے، مولا علی نے فرمایا غلام خلیفہ کمبل نہ لے کے آوی وہ عوام دا مال ہے، علی تمہارا نہیں کرتا ہے، آج ایک راتی عوام دا کمبل استعمال کرے کل علی اللہ نو کے جواب دے گا۔ اتھے پوری پوری لینڈ کروزرا ہڑپ ہو گئی، پورے پورے پلازے حکمرانہ ہڑپ کر رہے، جو کوئی مرضی پورا پاکستان بند بنا کے کھاتی جا رہے ہیں، لیکن کوئی پرواہ نہیں، مولا علی نے عوام دا کمبل میں تم مال وچو ایک راتی دا استعمال کرنا بھی گوارا نہ کیتا، فرمایا اگر کل اللہ پوچھ لیا تے میں علی کے جواب دیواں گا۔ اے ابو بکر صدیق جڑے ڈر رہے نے اللہ کولو، حضرت عمر نے اللہ کولو ڈر رہے نے، ارے عثمان غنی قبرہ کول گزر کے ڈر رہے نے، مولا علی رات سردی برداشت کر رہے نے، لیکن اللہ کولو ڈر کے مارے ایک کمبل استعمال نہیں کر رہے۔ اے لوگو اللہ دا عدل، اگر اللہ دا عدل ہوے تے بڑیاں
بڑیاں شان والے بھی ڈر رہے نے، لیکن اگر اللہ دا فضل ہوے تے پھر میرے جیسے بڑے بڑے گناہگار بھی بخشے جاواں گا۔ اے اللہ تعالی نے اللہ دا اتنا ڈر ہونا چاہیے گا۔ لیکن سامنے دی وقار میاں صاحب کہندے نے عدل والے عدل کرے تے تھر تھر کمن، اونچیاں شاناں والے اونچیاں شاناں والے تمرا زرداری نواز یا کوئی اور ڈکٹیٹرشپ نہیں، کوئی جنرل کرنل نہیں، اونچیاں شاناں تو مراد میاں صاحب نے فرمایا اے لوگ نے جڑے اللہ کول ڈر۔ حضرت ابوبکر صدیق نو اللہ نے نبی فرمایا ابوبکر تو پکا جنتی ہے، حضرت عمر نے فرمایا عمر تو جنتی ہے، عثمان تو جنتی ہے، مولا علی تو بڑا جنتی کون ہوئے گا؟ لیکن اس نے باوجود ڈر رہے نے۔ اس واسطے ہن شعر نو سنو، میاں صاحب کی ناچیاں شان والیاں دا ذکر کر کے فرمایا کہ عدل کرے تے تھر تھر کم، اوے اونچیاں شان والے تے فضل کرے بہترین مصرف کیڑی جگہ ہے جتھے میں خرچ کراں؟ اللہ تعالی نے فرمایا کل ما انفقتم من خیر فللوالدین۔ اے میرے حبیبی بندے نے سوال کیتا میرا سب تو بہترین خرچے دا حقدار کون ہے؟ اللہ تعالی نے فرمایا فلل والدین۔ اے بندیا تیری کمائی وچو جڑا خرچہ ہوندا ہے سب تو بہترین جا کو وے جڑے تیرے والدین نے، جڑا تو والدین واسطے خرچ کرنا ہے او سب تو بہترین تیرا خرچہ ہے۔ ذات واسطے بھی اولاد واسطے بھی بیویاں بچہ واسطے اسی خرچ کرنے ہیں یاراں دوستاں واسطے، لیکن سب تو بہترین خرچہ کیڑا؟ جڑا والدین ہوتے خرچ، جڑا کہ ہوے والدین ہوتے۔ لیکن ساڈے خرچے کیوں نے؟ آپ جناب وی آئی پی سوٹ پہنے ہیں بازار میں نا جی، اے بزرگ ان بزرگاں واسطے کوئی عام جیسا سوٹ چٹا جے دے دیو، چٹا جے دے بزرگ۔ اچھا جی بزرگاں پہلے کفن پوانے شروع کر دے اے حالات، او بھائی بزرگ نہیں سونا سوٹ پا سکنے، بہترین سوٹ اپنے والدین نو اپنی بیوی نے تو بہترین چمکدار سوٹ پاوانے تے کیا بڈھی والدہ ہو گئی تو اس اچھا سوٹ نہیں پہنا سکتی؟ اللہ نے قرآن کے فرما رہا سب کو بہترین تیرا خرچہ ہوئے جڑا تیرا اپنے ماں باپ ہوتے خرچ ہوئے۔ اس واسطے جانب غور کرو، اس جانب بھی غور کیتا کرو اپنے بڈھے والدین دے اوتے بھی جنہ نے اپنا کلیجے کٹ کے توانو پالیا، آج اتنا حسین و جمیل انسان بنایا، آج تو کیڑا تیر مار سے کہ دو چار پیسے ٹکے جتے ہزار ہیں اتے 2000 خرچہ کر کے والدین اتے کیڑا احسان کر رہے ہیں، کیڑی نیکی کر رہے ہیں؟ سامین نزیم کہا رہا ہوں میرے لئے پان نبی پان دے بنا لو پتا کے چلیا بہترین خرچہ ہو رہے جڑا ماں باپ اتے خرچ ہو رہے، بہترین دعا ہو رہے جڑی ماں باپ پاسے منگی جاوے، اپنے ماں باپ پاسے جڑا بندہ دعا منگدا ہے او بہترین دعا میں۔ اسی واسطے اللہ نے تے اپنے ہر بندے نو اپنے والدین واسطے دعا کرن دا طریقہ وی دس دتا، فرمایا لوگو اپنے والدین نال حسن سلوک کرو، اپنے والدین نال نیکی کرو، اور اپنے رب دے سن جلال کو اپنے ماں باپ واسطے اس طرح دعا منگا کرو وقر رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اے میرے رب ذوالجلال میرے ماں ہوتے میرے پیو ہوتے اس طرح رحم فرما، اس طرح انہاں تے کرم کر، اگر دنیا میں چومن تا وی انہاں تے کرم کر، دنیا تو چلے جاون تا وی تو رحم فرما، اس طرح رحم فرما کما رب یعنی صغیرا، جس طرح بچپنے وچ انہاں نے میرے اوتے رحم کیتا ہے، اس طرح بچپن وچ انہاں میرے اوتے رحم کیتا، یا اللہ تو انہاں تے اس طرح رحم فرما۔ یہ دعا کیسے سکھائی؟ رب ذوالجلال نے سکھائی، ماں باپ سے
سے دعا منگن دا طریقہ، اللہ نے قرآن جتنے فرمایا اپنی بخشی دی دعا منگو، بس انسدا جا طریقہ دس دیتا، لیکن والدین واسطے اللہ نے خصوصی فرمایا کہ اے لوگوں والدین واسطے اس طرح دعا منگو، ماں باپ واسطے اس طرح دعا منگو، اے طریقہ اپناؤ، اے لفظ آکھو اپنے ماں باپ واسطے۔ اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی دعا بھی اللہ نے قرآن میں ذکر کی تھی، بڑے پیار نال محبت نال اللہ نے دعا اتنی پسند آئی کہ اللہ نے اپنے پاک کلام قرآن مجید اندر بابو بیاخر زمان نو بھی تحفہ دے دیتا، فرمایا حضرت ابراہیم نے اپنے ماں باپ واسطے دعا منگی سی، ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ حضرت ابراہیم نے ماں باپ سے دعا منگی، اللہ اتنی پسند آئی کہ اللہ نے قرآن میں بھی ذکر کر دیتا کہ پنجے نماز جڑا بندہ دو نفل پڑھے، چار سنت پڑھے، دو سنت پڑھے، دو فرض پڑھے، جڑی بھی نماز پڑھ سی، اس نماز نے آخر وچ اللہ نے دعا اتنی پسند آئی کہ جس ویلے تک بندہ دعا نہیں منگتا اس وقت تک سلام پھیرن کی اجازت نہیں ہے۔ ماں باپ سے بخشی دی دعا منگنا اتنا پسند اللہ تعالی نو کہ اللہ نے نماز کا حصہ بنا دیتا، پھر اس تو ود کے ماں باپ کی شان کیڑی ہو سی؟ تسی عام روایت سننے رہنے ہو، عام واقعات سننے رہنے ہو، ماں کی شان ماں باپ کی شان ہے، لیکن اے گلاں وسرو کہ جڑی شان اللہ نے دتیاں، اللہ نے قرآن وچ بیان کیتیاں، اللہ دے سونے نبی نے حدیث وچ بیان کیتیاں، آو ماں دی شان کیویں؟ میرے لائے پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام کولے بندہ آیا، اس نے آ کے عرض کیتی، یا رسول اللہ میں تواڈے نال جہاد کرنا سے جانا چاہندا۔ میرے لائے پاک نبی نے فرمایا، اے بندے آن والے مینوں اے دس، تیرے گھر ماں باپ وچوں کوئی موجود ہے؟ او کہن لگا، ہاں یا رسول اللہ، میری بڈھی ماں میرے گھر وچ موجود ہے۔ فرمایا، جا اپنی بڈھی ماں دی خدمت کر، اللہ تعالیٰ تینوں گھر وچ ماں دی خدمت دے بدلے وچ جہاد دا ثواب عطا کر دے گا۔ ماں دی شان۔ فرمایا، یا اللہ یا رسول اللہ، میری خدمت تقدار سب تو زیادہ کون ہے؟ فرمایا، تیری ماں۔ فرمایا، پھر؟ فرمایا، تیری ماں۔ پھر فرمایا، کون ہے؟ فرمایا، تیری ماں۔ پھر چوتھی واری سوال کیتا سوال کرنے والے نے، میرے نبی نے فرمایا، تیرا باپ تیری خدمت تقدار ہے۔ اے لوگوں ذرا غور کرو، ماں دی کتنی شان، کتنا بلند مقام ہے۔ پوچھا میرے لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات کو، میرے لجپال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ دے نبی ہو کے، پورے نبیاں دے سلطان ہو کے، سارے نبیاں دے سردار ہو کے، نہیں ماں دی کمی محسوس کرتے رہے نے۔ حضرت میرے لجپال نبی انواری فرماندے نے، صحابہ بیٹھے ہوئے نے، میرے لجپال نبیاں دی اکھاں وچ آنسو موتیاں دی طرح چھلک پئے نے، جس ویلے آنسو موتیاں دی طرح چھلکے نے، صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ کی وجہ ہے؟ اج رون دی وجہ سمجھ نہیں آ رہی۔ میرے لجپال نبی نے فرمایا، اے میرے صحابہ، مینوں اپنی ماں آمنہ یاد آ گئی ہے، مینوں اپنی ماں میرا یاد آ گئی ہے، یا رسول اللہ کوئی سانو بھی سناو۔ فرمایا، اے لوگو، بیکی شریف دے اندر، شعب الایمان دے اندر، امام بیکی نے سروایت نقل کیتا، اگر جس حدیث ہوتے محدثین نے کلام کیتا، لیکن لوگو یہ روایت فضائل دی دنیا اندر موجود ہے۔ حضرت میرے لجپال نبی نے فرمایا، صحابہ، میرا دل چاہتا ہے، میں محمد عربی نو اللہ نے اتنیاں بڑیاں شانہ دتیاں نے، سارے فرشتیاں دا ولی امام میں ماں، سارے نبیاں دا امام بھی میں ماں، جنوں انس دا امام اور سردار بھی میں ماں، اج مینوں اللہ نے اتنیاں بڑیاں شانہ دتیاں نے، کاش میری ماں ہوندی میری اے شانہ ویکھدی، اور اگر میرے صحابہ میری ماں ہوندی، میں شان دی نماز پڑھا رہا ہوں، میاں ادھر فرض دی نماز شروع کریاں، الحمدللہ رب العالمین، قرات شروع ہو جاویا، اور ادھر حجرے وچوں میری ماں مینوں آواز دیویا، یا محمد تعال، اے میرے پتر محمد، میری گل سن جا، اے میرے صحابہ، میں محمد فرض دی ماں چھوڑ کے ماں دے قدماں اندر حاضر ہو جا، میاں۔ فرمایا، ماں دی شان ہے، میرے لئے پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے علاوہ حضرت مائی آمینہ دے وصال دا وقت آیا، آپ مدینہ شریف وچ اپنے ننہال نوں میرے لئے پاک نبی نوں ملان واسطے لے گئیاں، کیونکہ ننہال حضرت عبدالمطلب دے ننہال وی نن کے اوتھے مدینہ وچ رہندے سن، حضرت مائی آمینہ گئیاں، جس ویلے واپس آ رہی نے، مقام ابوا، ایک ابوا مقام ہے، او بستی ابوا اس دا نام ہے، اس بستی اندر پہنچیاں نے، بھائی آمینہ دے وصال
دا وقت قریب آ گیا، طبیعت خراب ہو گئی، خراب طبیعت اندر بیماری دے اندر لالت مرض دے اندر آتا مثال ہون لگا، میرے لجپال نبی دی ننی جی عمر چھ سال دی عمر میمن نوکرانی لونڈی بھی نال لے، جدو میمن نے ویکھیا پریشانی دے عالم وچ رون لگ پئیاں، عورتاں دی ویسی فطرت ہوندی ہے رونا شروع کر دتا، مائی آمنے نے فرمایا میمن نوکرانی اے کیوں رو رہی ہے، اے مالکن کی کرا پیارو مددگاری دے عالم وچ سفر دے عالم وچ تہاڈی موت ہو رہی ہے، کوئی دفنان والا بھی نہیں، کوئی عزیز بھی نہیں، کوئی رشتہ دار بھی کول کوئی نہیں، سفر وچ موت آ رہی ہے، میں پریشان آ کے کرا، اللہ تو میمن جدو یہ گل کی تھی بھائی امن نے فرمایا اے ام امن پریشان ہو بڑھتی ضرورت نہیں، انہاں ماماں نو پریشان ہونا چاہیے جنہاں کول پتر محمد نہیں ہے، میں تے اپنا پتر محمد چھوڑ کے جا رہی ہاں، اے ام امن سن لے ہر جڑا بڑا ہے او فنا ہون والا ہے، ہر نئی چیز پرانی ہون والی ہے، ہر چیز ختم ہونے والی ہے، کوئی چیز باقی رہن والی نہیں، لیکن اے ام امن سن لے ذکر باقی نہ، میں مرن والی ہاں لیکن میرا ذکر قیامت تک باقی رہے گا، اے امنا وہ کس طرح فرمایا میں سونا پتر محمد چھوڑ کے جا رہی ہاں، جس طرح ذکر قیامت تک ہوندا رہے گا، اور میں ماں دا وی ذکر قیامت تک ہوندا رہے گا، آج لوگ کہندے نے نبی دی والدین مسلمان ہے یا نہیں ہے، کلمہ پڑھن ہے یا نہیں پڑھن ہے، میں کہ بے وقوفا نبی دی والدین دی والدہ کے 6 سال دی عمر وچ فوت ہو گئیاں، حضور دی عمر 6 سال اور آپ دی ولادت 6 مہینے تو پہلے حضرت عبداللہ وصال کر گئے نے، تو کلمے نو رو رہیا ہے، اسی تے اے ویکھ رہیا اگر حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ 7 دن یا 40 دن رہیا وہ مچھلی شان والی بن جانی ہے، تے مینو دسو جس مائی آمنہ دے پتن وچ 9 مہینے سونا محمد رہیا ہے، او ماں دی اس ماں دی شان دا عالم کیا ہوے گا جس دے وطن اندر 9 مہینے حضور علیہ الصلوۃ والسلام رہے، حضور علیہ الصلوۃ والسلام، میں کہتا ہوں یہ گلاں مبارک ہون، کلمے والیاں کلمے پڑھے نے یاد نے پڑھے، اسی تے گل کرنے آ جتھے سونے نے تلیاں خوشحالی آنو تے پیار محبت نہ کو سبحان اللہ، ہاں جڑیاں پریشانیاں حضور نے ذکر نے صدقے نال ایک واری محفل تو باہر کرو تے انشاءاللہ ہمیشہ ہی باہر ہو، سونے لے پاک نبی دا ذکر سن کے خوشحال ہو، اللہ ہمیشہ ذکر مصطفی صدقے نال خوشحال کر دے گا، مائی آمنہ بھی فرما رہی ہے میں نو پریشان ہون دی لوڑ کوئی نہیں، میں سفر دی حالت وچ مراں یا گھر وچ مراں جتھا بھی ہوواں میں پتر سونا محمد چھوڑ کے جا رہی ہاں، قیامت تک ورفا نہ لگا ذکرک، حبیب نے فرمایا رب نے سنیا حبیبا تیرا ذکر ہر وقت ہوندا رہے گا، تے جس ویلے تک حبیب دا ذکر ہوندا رہے گا حبیب دی ماں دا ذکر بھی ہوندا رہے گا، فرمایا جتھے سونے نے تلیاں لائیاں نے اس تھاور کی کوئی تھا نہیں ہے، میرے آقا دا جڑی چمدی سیما تھا، میرے آقا دا اس ماں ورگی کوئی ماں نہیں ہے، بچپن دی حالت وچ نے اما حلیمہ دا بیڑا وے حلیمہ دے گھر وچ رہے، او اما حلیمہ جس گھر وچ سونے لجپال نبی نے قدم رکھے تے نور ہی نور ہو گیا، غریب عورت سی بھائی حلیمہ نو کو پوچھنا نہیں سی، چراغ جلانا واسطے اتنے پیسے نہیں ہے کہ تیل خرید کے چراغ جلا سکے، لیکن سونے لجپال نبی نے چراغ جلان دی زحمت ہی نہیں دیتی، حضور نور والے ایسے نبی بن کے نور گئے کہ ساری کٹیاں اندر رات ہی نور ہی نور ہو گیا، گوانڈی عورتاں آ کے کہنی سن حلیمہ کی گل ہے تیرے کول تے ایک ٹکا نہیں آیا ہوں ساری رات چراغ جلائی رکھنی ہے، بھائی حلیمہ نے مسکرا کے آخیا اور چلیو میں تو چراغ ہن بھی نہیں جلایا، تک تو چراغ کی مٹی جمی ہوئی میل جمی ہوئی تیل کوئی نہیں چراغ جلایا کدے، کہا کیا گل ہے تو ساڈے نال مذاق کرنی ہے ساری رات، جھونپڑی وچ نور ہی نور نکلنا رہنا روشنی ہوندی ہے، حضرت بھائی حلیمہ نے مسکرا کے آخیا نور کیوں نہ ہوے نور والا نبی جو آ گیا ہے،
سونا چمکان والا نبی جو آ گیا ہے وہ نبی آ گیا کہ جس نے بارے کسی نے سجا کیا کہ سب سونے تو سونا چہرہ حضور دا سب سونے تو سونا چہرہ حضور دا تکیا نصیب والیا جلوہ حضور حضرت ماری علیمہ ایک دفعہ بکری چرانے واسطے گئی حضور علیہ السلام سلام بھی پیچھے دوڑ کے چلے گئے ماری علیمہ نے دیکھا اس طرح تیز دھوپ اور پھر ارد دی دھوپ جس ویلے مائی علیمن کپڑا دے کے نا چھان کر رہی نے حضور علیہ السلام مائی علیمن کی گود وچ نکلے جان چھڑا کے پرے کھڑے ہوئے یا مائی علیمن مینوں نہ روک بکریاں چراون دے تاکہ دنیا والے نو پتہ چل جاوے کہ نبیاں دا سلطان بھی ہوے محبوب پروردگار بھی ہوے تے اماں حلیمہ دا فرما بردار بھی ہوے سبحان اللہ اگر دودھ پلان والی ماں دا ہی حضور نے احترام کر کے دسیا دسو جس نے 9 مہینے پیٹ اندر رکھیا 2.5 سال 2 سال دودھ پلایا اس ماں دی شان دا عالم دی اس ماں دا کی مقام ہوے گا عالم چشتی علیہ الرحمن کا ماما ورگا غم خار نہ کوئی وہ جانے کون حقیقت ماں دی کسے بازاروں کسے ملن تو نہیں ملدی شفقت ایک بار زیارت مادی لکھ جان تو افضل ہے ایک بار زیارت مادی ماں کا ادب اور احترام اتنا زیادہ اب میرا سوال یہ ہے آخری سوال چھوڑ کے جا رہا ہوں اس پر غور و فکر کیجئے گا کہ دسو جتنی شانہ اللہ تعالیٰ نے ماں دیاں بیان کی دیاں باپ دیاں بیان کی دیاں کیا اس شان وجہ سے پریکٹیکل عملی طور پہ من بھی رہے نہیں مان رہے آؤ آج اپنے دامن نو جھاڑو اور جھاڑ کے اپنے والدین دا فرما بردار بناؤ والدین دا ماں دا فرما بردار بناؤ آج جتنا بیوی دا مقام ہے جتنا بیوی کو ڈرے جتنا بیوی دا حیا ہے اتنا ماں دا حیا ہے آج جتنا یاریاں دوستیاں دا حیا ہے اتنا کیا اپنے بڑے باپ دا حیا ہے اگر نہیں تو پھر سوچو کس جگر جا رہے ہیں کس جگر جا رہے ہیں باپ تا بھی شان بڑا اللہ ماں دے شان بھی بڑا اللہ حضور نے فرمایا الجنت تحت الظامل مال ماں دے پیرا تلے جنت ہے لیکن تساں یاد کرا دے ماں یہ حدیث اساں سنائی وے نہیں پکی لیکن لوگوں اس نے مقابلے چ اور کتنی حدیثاں نے جڑی میں تساں سنا سکنا عربی متن نال جس نے اندر اللہ نے نبی فرمایا کہ ماں دے پیرا تلے بھی جنت ہے تے باپ دے پیرا تلے بھی جنت ہے اسی صرف ماں دے پیرا تلے جنت رکھ دیتی تے بڑے باپ نے بھلا دیتا جبکہ حضور نے فرمایا جنت اس نے خاوند دے پیراں تلے اس واسطے دعا دے مقام نو سمجھو اس بڑے باپ دا مقام بھی سمجھو مطلب یہ نہیں کہ ماں تے رحم نہ کرو ماں تے رحم کرو ماں نال بھی شفقت اظہار کرو لیکن جس نے اپنے خون پسینے دی کمائی لتاں باواں بھن کے تواڈے اوپر اپنی کمائیاں صرف کر دتیاں تواڈے واسطے کرونا دے بنگلے کھڑے کر دتے جائیداد بنا دتیاں اس بڑے باپ دا مقام کتے جاوے اس باپ دا شان کتے جاوے گا عزیز تر رکھتا ہے وہ مجھے رگے جان سے عقل مند بنیا واسطے ایک شعر کافی ہے جتنی لمیاں گلاں کراں ٹائم زیادہ ہوگا ایک شعر ہی کافی ہے اگر مند بندے سے اشارے کافی عزیز تر رکھتا ہے وہ مجھے رگے جان سے رگے جان نہ رگ شارگ عزیز تر رکھتا ہے وہ مجھے رگے جان سے یہ بات سچ ہے کہ میرا باپ کم نہیں ماں سے میرا پیو کم نہیں ماں تو جتنی ماں دی شان ہے اتنی باپ دی شان ہے
اتنا ہی باپ کا مقام اور رتبہ اور شان ہے. وہ ایک انگریز نے نا بہت بڑی فیکٹری بنائی, اس کا باپ آیا نا اس نے کال, اس نے فیکٹری دے کھڑکی اندر فیکٹری نہ مزہ لگا جس طرح ایک فیکٹری سمجھ لگا ہے جڑی پہ بھی سامنے مل. وہ چھت تے کھڑ کے دفتر ہوتے اس اپنے پتر نے وکھائی اپنی فیکٹری مل وکھائی وکھا کے دے اوتے باپ نے نا اس نے پتر دے کندھے اوتے اج ہاتھ رکھا ہوا سی تے باپ پوچھن لگا پترا ایک سوال کا جواب تے دے انگریز آیا سہی ہے. پتر کہنے لگا ابا جی حکم فرماؤ کی سوال ہے. کہ میں نے سوال کا جواب ہی دے کہ سب تو بہترین انسان شان اللہ تے عظمت والا انسان تیری نظر اندر کون ہے؟ اے گل سنو بس یہ ختم, تقریر میری ختم ہو گئی. سب تو عظیم انسان کون ہے؟ تے او اپنے پتر نے موڈے ہوتے ہاتھ رکھ کے سوال کر رہا, سب تو تیری نظر اندر عظیم انسان کون ہے؟ پتر کہنے لگا ابا جان ہی کڑی پوچھنے والی گل ہے, سب تو عظیم ترین انسان میں ہوں. پیو بڑا پریشان ہو گیا, میں سمجھا سی کیسی بھائی میرا پیو عظیم ہے جس کی وجہ تو آج میں عظیم بنیا. جس ویلے یہ گل اس نے کیتی تے پیو نے موڈے تو ہاتھ ہٹا لیا. گل سن رہے ہو؟ ہاتھ ہٹا لیا, ہاتھ ہٹایا اس نے تے پیو پریشان ہو کے کرسی تے بیٹھ رہا دفتر میں. پتر کہنے لگا ابا جی پریشان کیوں ہو گئے؟ چاہ پیو کی گل ہے, کی وجہ کیوں پریشان ہو گئے؟ اگے پترا میں ایک سوال کیتا, اس سوال نے جڑا تو جواب دیتا نا وہ میرا دل ٹوٹ گیا. کیوں؟ اگے میں کون پوچھا سب تو عظیم ترین انسان تیری نظر اندر کون ہے؟ تو دا کیا اتنا تو غرور تے گھمنڈ آ گیا تیرے اندر تو کہنے لگا میں ہوں؟ اگے ابا جی بات سوال کرو دوبارہ سوال کرو. ابے نے آگے اچھا کیوں ہوں کیا ہوئے گا؟ نہیں تو سوال تے کرو. ابے نے پھر سوال دہرایا کہ یہ دس کہ تیری نظر اندر سب تو عظیم ترین انسان کون ہے؟ پتر کہنے لگا جی ابا جی کوئی پوچھنے والی گل ہے, سب تو عظیم ترین انسان تسی ہو. وہ کہنے لگا بڑا تو چلاک تے شطرا آدمی ہے, ہوں تو آخیا سی سب تو عظیم ترین انسان میں, ہوں تو آخر لگا سب تو عظیم ترین انسان تسی ہو. اتنی جلدی بدل گیا, ایک ہی منٹ کے اندر ایک سوال کا جواب تو مختلف دیتا. وہ کہنے لگا پتر ہوں گل سنو بڑی کمال دی ہے, انگریز عیسائی لیکن آج مسلمانوں واسطے پیغام ہے. اس کہنے لگا ابا جی پہلے جس ویلے تسا سوال کیتا نا کہ تسی میرے کندھیاں تے ان ہاتھ رکھے ہوئے ہیں, اس واسطے تھوڑا ہاتھ میرے موڈے تے ہے تے میں اس واسطے اپنے آپ نو عظیم آکھیا, ہن تھوڑا ہاتھ ہٹ گیا اس واسطے ہن عظیم ترین, پہلے بھی تسی ہے تو ہن بھی تسی ہی ہو, پہلے میں اس واسطے اپنے آپ نو عظیم آکھیا کہ تھوڑا ہاتھ میرے کندھیاں تے ہے, اس واسطے باپ مرے تے سر ننگا ہوے. میاں صاحب تے بڑے لوگ انہاں گلاں نہیں کر گئے, شعر مزے سے پڑھنے سے نہیں سبق سے پڑھ کے گئے نے کہ باپ مرے تے سر ننگا ہوے, ویر مرن تے کنڈ خالی, ماما باج محمد بخشا کون کرے رکھوالی. اللہ تعالیٰ سن اپنے والدین دا فرما بردار بنائے اور اپنے اللہ اور اللہ دے حبیب دا فرما بردار ہون تو بعد اپنے والدین دی جتنی بھی خدمت کر سکنے ہو اگر زندہ نے انہیں دی خدمت کرو, اور اگر دنیا تو ٹر گئے نے ہر جمعے والے دن اپنے ماں باپ دی قبر دی زیارت کرو, اس نا فائدہ تساں ہو سی. حضور نے فرمایا جڑا جمعے دے ماں پیو نہیں قبر دی زیارت کرنا اللہ پچھلے گناہ اس نے معاف فرما دینا تے اس دے روزی اندر برکت عطا فرما دینا. ماں باپ کی شان اللہ سانو سمجھنے توفیق عطا فرما.